تے گاواں وچھیاں لے کے آ پہنچے نیں پانی پیواون۔ ایتھے پتن بنیا ہویا اے، ایتھوں لاہے جاسن ہیٹھاں۔ اچھا۔ لے بئی، چٹیاں، رتیاں تے کالیاں وچھیاں تے مجھاں لے کے آ پہنچے نیں دریا راوی دے پانی تے۔ کس طرح پانی پی رہیاں نیں ایان؟ جی۔ کتنیاں خوبصورت لگ رہیاں۔ جی۔ چھ میرے ویر اوس پاسے نیں رسے تے، تے ایس پاسے، ایس کنارے تے چار۔ چارا جیہڑا لبڑیا پیا سارے اٹھ نال۔ ویرا کوئی آئی اے سکی تاں آو۔ کجھ جیہڑا بھائی ہوراں دی مدد کر رہیا اے، جال جیہڑا اے چھکا رہیا اے۔ بڑی محنت اے یار، بڑی محنت۔ لو جی، عباس بھائی رسا لے کے تے دوسرے کنارے آ پہنچے نیں، جیہڑے کنارے تے اسی کھڑے آں۔ آ جا یار۔ دو مڑیاں تے دو ڈبریاں آئیاں۔ عباس بھائی ہوراں نوں تھوڑی مچھی آئی۔ دوست کیویں قابو، پانی پچھے رکھی ہوراں نے مڑا کے وچ ماری کھاؤں تے مڑ اٹ کے کی ہے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ دریائے راوی دے کنارے میرا پتریر بھائی مجھاں لے کے تے گاواں وچھیاں لے کے آ پہنچے نیں پانی پیواون۔ ایتھے پتن بنیا ہویا اے، ایتھوں لاہے جاسن ہیٹھاں۔ اچھا۔ لے بئی، چٹیاں، رتیاں تے کالیاں وچھیاں تے مجھاں لے کے آ پہنچے نیں دریا راوی دے پانی تے۔ کس طرح پانی پی رہیاں نیں ایان؟ جی۔ کتنیاں خوبصورت لگ رہیاں۔ جی۔ تے ایہہ سردیاں دے وچ 24 گھنٹیاں چ اک وار، اک ٹائم پانی پیندیاں نیں نا؟ ہاں جی۔ تے اوہ کدے سامان جیہڑا تینوں دتا کدے؟ چار چار کے تے ہن۔ اوہ ہتھ چ رکھ بھائی۔ اوہ داتری چا لے، کپڑا چا لے، بھائی جا۔ دریا راوی دے تسی اک کھمب ویکھ رہے نیں، ایہہ مجھاں تے گاواں ساڈی، ایہہ ساہیوال نسل دی گاں اے، رتی گوری گاں۔ بڑی خوبصورت لگدی گاں تے ساڈے اپنے پیارے ضلع ساہیوال دی مشہور گاں، ساہیوال نسل دی گاں تسی ویکھ رہے نیں رتی گوری۔ تے کرارا منہ کر رہی آ آپدا سر نوں کھا کے۔ تے مجھ پانی پی پی کے پانی جیہڑا نا بوٹ دا ادھا ہو گیا، اتنا مجھ نے پانی پیتا اے۔ تے اگے بھائی جیہڑا نا آ گئے نیں کچھ مچھی پھدن والے۔ اسی اوہ گاواں تے چڑھ گئیاں پچھاں۔ انہاں پی لیا نا پانی۔ انہاں پی لیا تے مجھ تے سارا بڈھ مکائیندی پئی۔ انہاں تریہہ جو لگی ہوئی۔ اچھا۔ جی۔ اوہ کٹا وی پچھاں ہٹ گیا تے ایہہ وچھی وی پچھاں ہٹی کھڑی تے دوئیاں اتاں چڑھ گئیاں۔ ہاں جی، انہاں پی لیا مڑ۔ مائی نوں گھنا تریہہ لگدی تے اوہ پئی گھنی پیندی پئی۔ اچھا۔ ہاں جی۔ انہاں مڑ پرالی کھادی ہوئی یا تلا کھادا ہویا؟ آ ویکھ لا، ہن بس کیتی، ہن بس کیتی اے اس۔ اجے پیو۔ ہور وی پیو، آ ویکھ۔ ہاں۔ ایان، مائی دے ویکھ تھن اک چٹا معلوم ہوندا اے۔ ہاں۔ بس اکو ای چٹا؟ حوانہ ای چٹا۔ حوانہ چٹا؟ مڑ تے کرماں والی مجھ ہوئی۔ چٹے ڈب والی جیہڑی مجھ اے، اوہ تاں بڑی کرماں والی ہوندی اے۔ ہیں؟ آؤ، کٹا ویکھ گیا، کٹا ویکھ گیا، آؤ ویکھ، آؤ ویکھ گیا۔ لا ہن مجھ پانی توں بس کیتی اے۔ پانی پی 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 کے رج گئی۔ لے بئی کھونڈی مجھ گئی اے۔ ہاں، دریا راوی دے جیہڑا نا کھمب چڑھدی پئی مجھ، راوی بریڈ دی مجھ۔ ایہہ وچھی ہن پانی مڑ پی رہی۔ اگے پیتا کوئی نہیں۔ اچھا۔ اوہ دوئیاں مجھ ڈری رہی۔ آ ویکھ توں کٹا کھاندا سر دے بوٹے کرارے کرارے۔ جی۔ اج کل ساوا جیہڑا نا پٹھے تھوڑے کھاندے نیں جانور۔ وچھی ویکھ ہن واپس جا رہے ہیں۔ دوڑا کھاں بھلا تھوڑا جیہا۔ دوڑا یار کھاں دوڑا۔ ہیں۔ رل گئی دوسرے مال نال۔ اچھا۔ جی۔ چلو آ جا، ہن آپاں اپنے ویور نوں وکھائینے آں، ایہہ لوک جیہڑے مچھی پھددے پئے نا ساٹویں جال نال تے رسے والے جال نال، تے انہاں کولوں پچھنے آں بھئی مچھی کتنی کو آئی ہے۔ آؤ بگلے ویکھ ایان۔ پونگے کھا رہے؟ ہاں جی، او جیہڑے نال ہوندے نا، ہاں۔ کندھی دے پہلے پاسے۔ ہاں۔ او توں چنج مار کے چا کے کھا جاندے۔ ویکھ لا، پر اس دھپ وی سیکدے پئے نیں۔ ہاں۔ ایتھے مڑ امن تے ایتھے انہاں نوں پارا لگدا۔ اج ٹھنڈی ہوا چلی کھڑی۔ آ آبادی جیہڑی نا ضلع فیصل آباد دی تسی ویکھ رہے نے۔ تے اسی کھڑے ہاں ضلع ساہیوال۔ او جال پھینک۔ ایہہ ساٹواں جال پھدے، ہے نا؟ تے اگے چل ملنے آں تے پچھنے آں بھائی ہوراں نوں بھئی کس ٹائم the تساں جال پایا ہویا ہے تے کنی کو مچھی آئی نے۔ اک، دو، تن، چار، پنج، چھ بندے اک سائیڈ توں جال جیہڑا نا رسا چھک کے لئی آندے نے۔ اتنا وڈا جال ہے تے اتنا وزنی جال ہے۔ تے تقریباً چار کو بندے تاں اس پاسوں وی ہن دوئے کنارے تے۔ اک کنارے تے چھ بندے ہن تے اک کنارے تے چار بندے ہن۔ 10 بندے جیہڑے نا جال چھکدے پئے نے مچھی۔ او پہلے پاسے گئے بیٹھے نے، او جال جول چھڈایا ہی نہیں۔ اچھا، او ٹیوب والے؟ ہاں۔ ہاں، او دو جنے پچھے رہندے نے بھئی ٹیوب جیہڑا نا جدوں جال پھس جاوے، بہہ جاوے، اتھوں جا کے چھڈویندے نے۔ تے اے لوڈنگ رکشہ انہاں دا؟ ہاں جی، انہاں دا ہے۔ او جال جو لایا ہے وڈا۔ ہاں، وڈا جال لایا وزنی۔ چابی ہے نا؟ ہاں جی۔ ہاں، موٹر سائیکل چابی۔ تے اگے چل کے پچھنے آں اسی بھئی ایہہ کنی کو دیر ہو گئی انہاں نوں جال پایا انہاں تے کتنی کو مچھی آئی۔ ٹو ہے؟ اوئے، آ سٹی پھر۔ اے ویکھ۔ ہن باہروں رسا کھڑو کے چھکسی ہے۔ ہاں، باہر نہ بننا ہوئے۔ ہاں۔ بھئی مچھی آمدی ہے کہ نہیں؟ ایہہ تھوڑی دیر ٹھہر کے چھکدا رسا ہے نا؟ ہاں۔ ہاں، چھکدا پیا۔ رسا چھکدا پیا؟ ہاں۔ ہاں، جال توں باہر آ گیا پانی۔ آ چھکی کھڑا۔ کوئی ہے مچھی؟ کوئی نہیں۔ اللہ کرے پلائی۔ It I. It نہیں رہا۔ ہاں۔ اصل او پانی جیہڑا سیلابی ریلے دا آیا نا، اوہدے وچ اٹ بہت آیا۔ اٹ بہت۔ کوئی نہیں سو آئی ہے نا؟ خالی۔ خالی۔ اٹ ہی آیا۔ پانی تاں بڑا کھڑا ہے تے مچھی جیہڑی ہے نا، مچھی کوئی نہیں۔ جال والیاں نوں بڑی تھوڑی آندی پئی۔ چھ بندے جیہڑا نا رسا چھکدے پئے نے تے دو بندے پچھاں ٹیوب تے ہن۔ ٹیوب والے جدوں جال اڑسی اٹ دے وچ یا کسے اڈانے نال، اودوں ٹیوب تے ٹھیل کے آ کے جال چھڈاندے نے۔ تے چار بندے اس کنارے تے نے، چھ بندے اس کنارے تے نے۔ تے جال اوراں نوں لے آندے نے۔ تہانوں وکھائینا بھئی مچھی کتنی کو انہاں نوں آندی ہے۔ ہور بچیا؟ ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ کنی کو دیر دا انہاں جال پایا؟ مدری ہوری کدے گئے؟ اے دو، چار، چھ، ست، اٹھ۔ سارے ویراں دا موبائل جیہڑا نا ایتھے رکھ گئے نے تے کپڑے کپڑے لاہ کے تے جال چھکدے پئے نے۔ اگے چل کے ایتھے رکھ چا ایان داتری تے کپڑا تے آپاں چل کے انہاں دی مدد کریے۔ ہاں، ایتھے ہی رکھ چا، آ جا۔ چھ میرے ویر اس پاسے نے رسے تے، تے اس پاسے اس کنارے تے چار ہن۔ تے میں آکھیا بھئی میں وی ہتھ پوا کے بھائی ہوراں the help کرنا، تے انہاں نوں اللہ دی ذات پاک مدد کرے تاں ڈھیرو ڈھیر مچھی آ جاوے۔ السلام علیکم۔ ہور ویرا؟ سارے ٹھیک رہندے نے؟ ہور راجا بھائی ٹھیک نے؟ مینوں تے پانی وچ کیتا چاہنے آ کہ پانی وچ نہ جا پواں۔ ہیں؟ ایتھے کنی کو دیر ہو گئی؟ 2-2.5 گھنٹے ہو گئے۔ اور اک ویر آ رہیا جیہڑا سٹویں جال والا۔ ایہہ کلا وچارا جیہڑا نا لبڑیا پیا سارے اٹ نال۔ اے ویرا، کوئی آئی ہے سکی صاحب؟ کوئی نہیں، اک نکی جی آئی ہے۔ اللہ کرے تینوں ڈھیرو ڈھیر مچھی آوے، اسی تے دعا کرنے آں۔ میں تاں تہاڈے نیڑے آیا، رسا تہاڈا نیڑے ہوسی۔ ہاں۔ تے ایدوں ڈری ہوئی۔ میرے لے نا، توں وی نہ کاڑ لے، میرا رسے نیڑے آئے جو۔ ایان، تھوڑا ادھر تے ہو جا۔ نہ، نہیں اڑیا کوئی نہیں، ٹریا ہوندا ہے۔ اڑدا رہے گا یار۔ او جو رسا اساں تھوڑا ڈھل کیتی ہے۔ اگے کڈھیا وی نہیں کہ کوئی نہیں۔ ہاں؟ دو واری، دوئی واری ہن چھکی۔ جتنا کہ جال، جتنی کہ اسی محنت کردے پئے آں، اللہ کردا تے دو توڑے ہک پھیرے نہ بھریندے۔ مڑ اے محنت۔ چاچا، اے پر ساری مچھی جال والے گھلی جاندا۔ ہوندا تاں جال نے پیاں، جیہڑی جال نوں نسنی ایدے پچھاں۔ ہاں۔ اوندی مڑ اوندی کوشش کردا پیا، ہور اللہ کرے اینوں وی آ جاوے بھائی۔ ایڈی جیہڑی ڈرنی ہے۔ ایان، اگے آ جا، اگے۔ ایتھے گل کرو، اللہ نوں یاد کر کے نکلو۔ تہاڈے سینئر ابے کدھے؟ نہیں، اک اک سینئر ہوندا ہے نا۔ سیل لائی بیٹھے۔ عباس، سینئر توں ہے؟ اس طرح کیہڑا آیا؟ اگاں کر دے۔ او آہندا بھئی دھپے لا چلیے۔ ساڈے کولے۔ جیہڑا اے آیا۔ دھپ تے وی پاں وی نہیں لگدا تے اتھے جگہ وی کھلی۔ کجھ جیہڑا بھائی ہوراں دی مدد کر رہیا ہے، جال جیہڑا ہے چھکا رہیا ہے۔ ڈرا ڈرا کے پھڑکے چنگی بنا بنا۔ ایہہ اپنا فائدہ۔ ہور۔ ہے نا؟ اپنے نقصان وچ نہ ہو۔ تمام ویکھن والے ویرو، ساڈے واسطے دعا کرنا کہ آ جیہڑے جال اساں جیسے پجانا ہے نا، تے دو بوریاں جیہڑیاں نے، دو توڑے بھریون مچھی دے۔ 10-15 اسی بندے آں۔ پورا ہے۔ نہیں، نہیں، ٹھلنا نہ۔ لے بھئی بندے سی ہور گھٹ گیا، کوئی بھائی سورا ہی نہ بھائی۔ ہاں، کدے دا ڈیسائیڈ کیتا نے، اس پاسے، اس پاسے۔ یار، موڑ اے، پانی گھنا ای، مچھی نکل جانی ہے، ایتھے پجا لا یا اودے یا ایدے۔ اے وی میں تینوں دساں۔ میں آپ مچھی پھڑدا رہنا، توں موڑ تے لا جا، موڑ تے پانی کھلا ای۔ مچھی نکل جانی ہے۔ ایتھے آئی، ادھر جا، ادھر رسا لے کے آ جاؤ، ایتھے پجا لا یا پراں پجا لا۔ میں تیرے فائدے دی گل کردا پیا ہوں۔ دسو وی کتھے آندا اے؟ یار، جیہڑا جال وی پایا ہے نا، اساں اس کنارے پجایا ہے۔ اوتھے اگاں بگلے بیٹھے نے، اوتھے ٹوئے وی آئے تے اوتھے موڑ وی پانی کھلا ای۔ ہن کتھے لا جانا نی؟ پتہ نہیں کی کردے۔ حالے انہاں فائنل کوئی نہیں کیتی۔ نہیں لیا۔ کتھوں آئے بھائی صاحب؟ اسی اتھوں پنڈ دے ہاں۔ آ جاؤ۔ صوفی صاحب سٹواں جال سٹیا پانی دے وچ تے باہر کڈھدا پیا، اللہ کرے مچھی آ جاوے، خالی نہ نکلے۔ اسی تے دعا کرنے آں۔ تے باہر کھلو کے مچھی پھڑدا پیا، ٹھنڈا پانی ہے تے اٹ بڑا ہے، کوئی نہیں آئی خالی۔ بھائی ٹیوب تے رسا لے کے آ رہیا دوسرے کنارے توں اس کنارے تے۔ تے رسا چھکن والے اے ویر میرے پرلے پاسے بہہ رہے نے۔ سردی لگدی پئی، دھپ سیکن تے ریسٹ کرن۔ ساہ وی کڈھدے پئے نے تے دھپ وی سیکدے پئے نے۔ نہیں عباس، ادھر رسا لئی نا کہ ادھر لایا جانا ہے؟ کرنا رابطہ۔ کرنا رابطہ دے نال۔ ٹیوب تے بھائی عباس دوسرے کنارے توں رسا لے کے اس کنارے تے پہنچے کھلے نے۔ ہک جنا رسا ادھر ٹھلو چا تے دوئے جنے ادھر پھدو رسا پر۔ ہاں، رسا چاہیدا کہ رکھیے چا۔ ہیں؟ ہاں، رسا رکھیے چا۔ رسا رکھو چا۔ جویں کہ میں چھکیا ہے نا، ہاں۔ اس طرح پراں چھک کے لائے دینا۔ بس ہن اس واری نہ آئیاں تے مڑ آندیاں ہی نہیں۔ اللہ کرسی ڈھیرو ڈھیر مچھی ہوسی یار، محنت بڑی ٹھنڈے پانی دے وچ۔ سانوں چوتھا پھیرا ہے، ہک ہی نہیں آئی، ہک ہی نہیں آئی، چوتھا پھیرا ہن لیندا ہے۔ بڑی محنت ہے یار، بڑی محنت۔ لو جی، عباس بھائی رسا لے کے تے دوسرے کنارے آ پہنچے نیں، جیہڑے کنارے تے اسی کھڑے آں۔ آ جا یار۔ بس، بس، لا جا، لا جا پر۔ لا جا، لا جا، لا جا۔ ایان، موٹر سائیکل کتھے ٹھلیا ای؟ وڈے سٹینڈ تے، وڈے سٹینڈ تے۔ چھک، چھک، پر ڈھل نہ کر۔ ہاں، ٹھنڈا پانی ہے۔ ہک ٹھنڈا، کوئی ٹھنڈا۔ ہاں، لگدا ہے لتھا کوئی نہیں نال۔ پہلے اساں پھیرا گھتیا، سانوں نہیں آئی، موٹر سائیکل گھتیا، مڑ وی نہیں آئی۔ ہاں۔ آ چوتھا پھیرا لیاندا ہے اساں۔ اللہ کرسی تے آ جا۔ چھکو پراں۔ او ستویں والا اگے ہک آیا ای۔ ویکھ لینے، آ گیا تے ٹھیک ہے۔ ہاں، اس پاسوں عباس بھائی جال پجا لیا تے دوسرا رسا اگے بھائی دو چھکدے پئے نیں۔ ہن جلدی کرو یار، تساں رسا چھکنا تے اس پاسوں جال اگے نکلنا ہے۔ چھک لو، چھک لو پروں۔ لے بھئی ویکھن والے ویرو، میرے ویراں واسطے دعا کرنا ہے بھئی انہاں نوں اللہ دی ذات پاک ڈھیروں ڈھیر مچھی دیوے۔ محنت بڑی کیتی کھڑے نیں بیچارے، ٹھنڈا پانی تے سردی دے وچ نا۔ لائے لو، لائے لو۔ تھلوں اٹ وی ٹھنڈا ہے۔ ہاں۔ ہتھ پواواں؟ ایتھوں قابو رکھاں بس۔ بس ایتھے آ کے بہہ تے جا، چلو تیرا بیٹھا ہی بڑا، جال پچھاں نہیں جاندا۔ ایتھے۔ تھوڑا تھوڑا پانی دے وچ رکھدا پہنچ کے۔ بس آرام نال ہیٹھاں بہہ کے چھکی یار، ہیٹھاں بہہ جا۔ اے دوویں عباس بھائی جال پجاندے پئے نیں، اللہ خیر کرے۔ چھوٹا عباس تے وڈا عباس۔ او چھوٹی جہی ترپی آوے۔ تھوڑا اگے آ جا۔ نہیں، نہیں، اللہ دیسی یار، دعا کیتی تہاڈے واسطے۔ مڑی نکلدی پئی۔ ہاں، نکلدی پئی۔ چھک لا بس، تھوڑا چھک لا۔ چھک یار، چھک، ایتھے مڑی نکلدی پئی۔ آ ویکھ، نکلدی پئی، ہور چھک لا۔ بس، ایتھے نپ رکھ۔ بندہ والی کوئی نہیں ہے بس یار۔ اگے ہور چھک۔ آ وی پھسی پئی۔ چھک، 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 عباس، چھک۔ آ ہک آ پئی نیں۔ ایہہ کدے؟ او جیہڑی وی ہے۔ لے بھئی پنجتن پاک دے صدقہ پنج مچھیاں آئیاں نیں تے تھوڑیاں آئیاں ہن۔ ایہہ تے بوری بھری جاندی نا۔ تے تاں گل ہے جیویں بھائی ہوراں محنت کیتی آئی نا۔ اے عرفان، بوری لا کدے؟ دو توڑے آنے چاہیدے نیں۔ بورا چا لیا۔ ایدے ترے ہن۔ محنت بڑی ہے۔ اودے دو ہن۔ ہک ایتھے جیہڑا لے، تینوں چھڈ دے، اینوں کی آئی؟ نکل جاسی۔ اینوں نہیں نکلن دینا۔ او نپی کی توں کھڑا ہے۔ ایدھر لا یار، ایدھر لا۔ میں تے نیڑے نہیں۔ چلو، آ جاؤ۔ کیوں ڈر لگدا؟ بس اور آمی اینوں کڈھ وچ۔ کیوں بس؟ آ جا۔ ڈر لگدا؟ نہیں، نہیں۔ ہاں، بس چھڈ۔ او تے ہک آ یار اوتھے۔ او تے کڈھ لے۔ مچھی اصل نا، ہاں؟ مچھی ہے ہی تھوڑی اس وار۔ اگے پانی تھوڑا ہوندا، مچھی گھنی ہوندی ہے۔ اوتھے بندہ نسدا پیا نا، بڑی وڈی مچھی ہے۔ اے دو مڑیاں تے دو ڈبریاں آئیاں۔ عباس وی بھائی ہوراں نوں تھوڑی مچھی آئی۔ دوست کیویں قابو، پانی پچھے رکھی اور اڈا کے وچ ماری کھاویں تے مڑ اڑ کے کی ہے۔ او کدوں چاک پی گھتنی۔ اونوں ہے بھئی میں خوراک کھاؤں گا۔ آپ دے پچھے ہے نہیں۔ اودوں کڈھی سو۔ نہیں، اودوں ہی کھا لو اتھوں۔ ایہہ تاں اتھے وی آئی یار۔ اونوں کھا لے۔ جال سارا نکلیا پیا باہر۔ رستہ بڑا اوکھا۔ لے بھائی، دریا دے میں کنارے اتاں چڑھ آیا ہاں تے ویراں نوں مچھی تھوڑی آئی ہے۔ محنت بہت زیادہ کیتی نے۔ پچھے میرے پتریر وچھیاں تے مجھاں تے گاواں چراندے پئے نے تلا، رنگ برنگیاں۔ پنج رنگ دا مال جیہڑا ہے نا، میرا پتریر لئی وندا ہے تے ایندا محنت جیہڑی ہے نا، بہت کردا ہے مال نوں چراون نوں۔ تے پٹھیاں دی، راوی بریڈ دیاں مجھاں تے گاواں، ساہیوال نسل دی۔ جی، لہندے پنجاب دی ثقافت دا تہاڈا اپنا ویر محمد یار فٹیانہ اج دے ولاگ کردا ایتھے ختم۔ ہن تہاڈے کول لیندا اجازت، اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں وکھاندا رہواں گا۔ ساڈے نال جڑے رہنا، تب تک اللہ حافظ۔